آج حافظ محمد اسلم صاحب تو تشریف گنا دیں اختصار نال انشاءاللہ آپ حاضر پیش فرمائے سن محترم جناب حافظ محمد اسلم صاحب. تمام حضرات بلند آواز درود پاک الصلوۃ والسلام علیک یا سیدی رسول اللہ علیہ وسلم. غلام مصطفیٰ بن کر میں بک جاؤں مدینے میں محمد نام پر سودا سرے بازار ہو جائے جو کا سال کے بیٹھے جو کا سال کے بیٹھے محمد کے فقیروں میں سلاطین جہاں بھر کا وہی سردار ہو جائے تیرا ذکر زبان تو نہیں چکتا آنکھیں چوکھٹ تو چکتی نہیں تیرے نام کچھ میں جھم جھم کے لب خشکوں دل سکھ مکدی نہیں سہرک وید کسے مکوید لب تھک وید ہنج رکدی نہیں آزاد ازل تو وک بیٹھا لکھ رو کے نہ پہ دل رک دی نہیں موڑے تے کمل کالی میراج کلام پیش موڑے تے کمل کالی موڑے تے کمل کالی تاہدہ سر تے تاجے ونجلا مکانت کیتا ساڑے نبی مراجے موڑے تے کمل کالی موڑے تے کمل کالی تاہدہ سر تے تاجے ونجلا مکانت کیتا ساڑے نبی مراجے موڑے تے کمل کالی رب آنکھیں جبرائیلا ماہینو لے کے آویں رب آنکھیں جبرائیلا ماہینو لے کے آویں تلیاں تے بوسے دے کے میرے یار نو جگاویں تلیاں تے بوسے دے کے میرے یار نو جگاویں عاشقی میں کرے سر عاشقی میں کرے سر پایا جو تیرے واجے ونجلا مکانت کیتا ساڑے نبی مراجے موڑے تے کمل کالی موسیٰ نو حکم ہویا جوڑا لہا کے آویں موسیٰ نو حکم ہویا جوڑا لہا کے آویں تو عرش تے بھی ماہی نالین پا کے آویں تو عرش تے بھی ماہی نالین پا کے آویں عرشاں تو فرشتائیں سارا ہے تیرا راجے
وجلا مکات کیتا سارے نبی معراج موڑے تے کملی کالی فرمایا رب نے سونا گھنڈنی بتا لہانے فرمایا رب نے سونا گھنڈنی بتا لہانے بے فکر تھی کہ ماہی جو چاہے اج مناوے بے فکر تھی کہ ماہی جو چاہے اج مناوے کیتی ہے عرض مولا کیتی ہے عرض مولا امت دی تینو لاجے وجلا مکات کیتا سارے نبی معراج موڑے تے کملی کالی رب تے نبی دراہی اس دایا تب یرانا رب تے نبی دراہی اس دایا تب یرانا رب تے نبی دراہی اس دایا تب یرانا کیتا ملن دی خاطر معراج دا بہانا کیتا ملن دی خاطر معراج دا بہانا دیدار پیاریاں دا دیدار پیاریاں دا دکھ درد دا علاج وجلا مکات کیتا سارے نبی معراج موڑے تے کملی کالی موڑے تے کملی کالی